حضور کریم درنگے ہوئے ڈٹھے سے جہان دے وچ بھاویں جتنی پترین تے پیو ماں جڑے پتر دے رلے ہومن بھاویں جتنی اکھیں دے جو سیما قریب ہم جڑاں تے پیو ماں دی خدمت کیتی ہے او بے بھرائی میں کنو منگ دے کھڑے ہوں تے اج بدبخت کوئی آکھے میاں کما مانا لتا میں اے بنا مانا لا میں تے میڈا پیو کونے وہ رول مرین جڑا تے کو 1000 روپیہ دے وے اندہ تا احسان مانے دین تے جائے پیو چھوٹے لاکنو پالتے اے جڑی بلا تے کو بڑا کھڑا ہے ساج پیو ماں کو اکھی نکھے وہ پیو ماں دے سامنے آلیں دین لیکن قسم رب دی پیو ماں دے وفا جو بھول گئے سے جے پیو ماں دے وفا یاد کریں دے آج ساؤنے کو پیسے دا تانا نہ دیں دے آج ساؤنے دا دل ہرگز نہ دکھیں دے آج والا نگالا دے میرے کتے پیو ماں کیا کمائے کیا بنائے مکان میں بنائے اے سامان میں بنائے اینا میں کو کیا دیتے ہون میں کنے ڈھیر سارا بینک بیلنس ہے میں نے کو نہ دے ساں میں آنج تھی اپنے بچے کو کھوے ساں وہ ظالماں آج تک مامانا لبان گئی اون وقت کو یاد کر جڑا جایا ہمیں جڑا جہان تے آیا ہمیں جڑا مکھی بھی نہ اڑا سکدا ہمیں جڑا پاسا نہ ولا سکدا ہمیں جڑا روپیہ نہ کما سکدا ہمیں ای ہوتے دا بڑھڑا بابا سارا دی محنت کریں دا مزدوریاں کریں دا سارا دی دھوپتے کمیں دا جڑا شام کو گھر ویں دا اجن پک گھر نہیں سکا کوئی وانیا کھیں دا وہ پتر جیوی تیڑا بچہ بیمارے آجوں کو ڈاڑھا بخارے آدھا جیڑا کچھ کمایا ایہے بھی چاہو ڈاکٹر کو مانتے ان کو دے وہ بھی صحیح آنکھوں بھی صحیح ڈاکٹر آپ پیسے دی فکر نہ کریں میں ادھارے چیساں اپنے آپ کو مولوی چیساں لیکن اپنے پتر دے علاج پورے کروے ساں جے ہوں ویلے تیڑا بابا تیڑے تیرا ہم نہ کریں دا آج تو کاٹن دے کپڑے کیویں پیدا وہ ظالماں تائیں کنے تا ڈھیرن تے ولوی پیو کنو لکیں دی تیڑے ابے کنے اوہ دو چارانے ہوندے آنا اوہ بھی تیڑے ناتے گھلے دا سب کچھ تیڑے لاڈ منے دا تیڑی خوشی کو دیکھتے ٹھر ٹھر ویں پر مسلمانہ نہ ابے دے وفا بھلامی نہ اماں دے وفا میں دے کنڈ والامی مسلمانہ یاد تا کر جڑا پوہ دی رات ہوں دی ہے ایڈو کن من می برسات ہوں دی ہے جڑا اماں چنگی سیج تیڑے کیتے وچھیں دی ہے اتھا پیشاب کریں دا ہمیں اماں ٹھڈی جاتے خود سم دی ہے تے کوئے بے پاسوں سے تے لٹیں دی ہے جڑا ایڈو پیشاب کریں دا ہمیں اما ساری رات تے کوہاں نیندر کرویں دی ہے وہ ظالم آج اما دا دل ڈکھیں دی آج ابے دا دل ڈکھیں دی خدا دی قسم ہونائے کن پچھ جیندہ ابا بھی مر گئے تے اما بھی مر گئی آکھے جڑا گھر وچ ویندہ بسم اللہ کھانا لا کوئی کہنی جڑا گھروں ونیا اللہ دی آنا کھانا لا کوئی کہنی وہ مسلمانہ جائے 20 سال تے کو پالے ان دی محبت بھولائی کھڑی جیری کل کل تھوں آئیے ان دے نال دل لئی کھڑی خبر چند دین دے بعد طلاق ہو ونجے تے دی ان دے نال نہ بنے لیکن اب
ابا تے اما جڈا دھرات کو تہجد کتے مسلح بھی چھین دن جڈا ہاتھ اڈیں دن وال نیر وہیں دن تیڑا گلہ نہیں کریں دے آدن ربا خیر خاتا ڈاڑھائے لیکن بچے جو نکڑے نسا انہیں کو دے وے یا میں کو دے وے ربا کچھ دے وے تے بھامے نہ دے وے جتھا پیر ہووے شالا خیر ہووے وہ مسلمانہ اندازہ کری آج تو ونی کما کما گھر دیکھی پتر بھی بھج سن دھیری بھی بھج سن لیکن پتر تے دھیری پوچھ سن ابا کیا شے گھنتے چاہیے گھر گھر لیا دیے کیا کچھ کمائی یہ اماں دیے میرا بچہ کئی شے کھا دی بھی ہے یا کائنا میرا پترہ سارے پیسے اسا کو کھویں دی بچے کو دیں دی کدے ہی کھیری پی گھدا کر کدے ہی سیب بھی کھا گھدا کر میرا بچہ بال تا تیرے پل دے ویندن تو خستہ تھیندا ویندی تیرے او بچے نو نہ کڑے تے خوش تھیندی اساں جڑا تے کو تکیں دوں اساں تا ٹھر ٹھر ویندن